اتنا ماریا وے ادھر شاماں پہ گئیاں نے چاچا مار مار کے تھک گیا جے لیکن بھتیجا مارا کھاندا نہیں تھکیا وے چاچا ماری جاندے کلمہ چھڑ دے بھتیجا آندے میں کلمہ نہیں چھڑاں گا وقت گزرتیاں ادھر ادھی کو رات دا ٹائم ہے تے چاچا دے عبدالعزا آج جڑے تیرے جسم دے کپڑے موجود نے اے کپڑے میری کمائی دی نے اج کرنا مینوں کپڑے دے دے جے نبی دا کلمہ نہیں چھڑنا میں تے بھتیجے نے جناب کپڑے اتھار دیتے نے آنکھیاں جڑی پیراں تے اندر چپل ہے اے چپل بھی میری کمائی دی ہے یا نبی دا کلمہ چھڑ دے یا جناب میرے سامان واپس کر دے ادھر جناب عبدالعزا نے کپڑے بھی اتار دیتے نے پیراں تے اندروں چپل بھی اتار دیتی ہے انہیں کلا تنہا کھڑا مکے دیاں گلیاں تے اندر انہیں دل اندر خیال آ رہے ہیں عبدالعزا صبح دا سورج طلوع ہوئے گا مکے دے بازار اندر عورتاں بھی آن گئیاں مکے دے بازار اندر مرد بھی آن گئے ان سوچ کے دل اندر خیال آ رہے ہیں آکھی عبدالعزا کیوں نہ ہوئے کہ میں اپنی ماں دے بوے تے جانا ہوں آیا امی جام دے دروازے تے اچھی آگیا من دکل باب کون بوے تے آکھی امی میں عبدالعزا آیا ہوں تے ماں دروازہ کھولنے لگی ہے آکھی ماں دروازہ نہ کھولی امی دروازہ نہ کھولی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم آمنت باللہ صدق اللہ العظیم تھوڑی بھی کوئی کھول لے میرے پیر جئی جگ ہوتے کوئی شان وکھا میں نو میرے پیر جئی جگ ہوتے کوئی شان وکھا میں نو جیڑا بولے تے بن جاوے جیڑا بولے تے بن جاوے او قرآن وکھا میں نو میرے پیر جئی جگ ہوتے کوئی شان وکھا میں نو انگلی میرے پیر دیے انگلی میرے پیر دیے پہچاننو چیر دیے ہو جیدہ لب بھی شفا ہوئے ایسی زبان وکھا میں نو میرے پیر جئی میرے پیر جئی جگ ہوتے کوئی شان وکھا میں نو غم خار جو سبیاں دا سردار جو نبیاں دا نبیاں دا وی جو بانے جاوے نبیاں دا وی جو بن جاوے او امام وکھا میں نو میرے پیر جئی جگ ہوتے کوئی شان وکھا میں نو گھر بار بھی پاکیزہ دید یار بھی پاکیزہ ابو بکر و عمر حیدر ابو بکر و عمر حیدر عثمان وکھا میں نو میرے پیر جئی جگ ہوتے
کوئی شان وکھا مینو اچھی ذات نبی دیے اچھی ذات نبی دیے ہر سچی بات نبی دیے اچھی ذات نبی دیے ہر سچی بات نبی دیے جس دی تعریف کرے جس دی تعریف کرے او قرآن وکھا مینو میرے پیر جئی جگ اتے میرے پیر جئی جگ اتے کوئی شان وکھا مینو ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام آقا نامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمین دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگند پیر بدر منیر رابد حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تہون عزیز دوستو بھائیو بزرگو اور قابل احترام عزت لائق پردہ نشین اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے اس گئے گزرے دور اندر اسانو اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق عطا فرمائی جتنے دوست احباب بزرگ پائی آئیو اللہ پاک سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ رب العالمین دی پیاری کتاب قرآن مجید دے اندروں جس آیت کریمہ نو تلاوت کیتے اس دے اندر اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرمایا ہے اللہ فرماندے نے تو آڈے اندروں جیڑا بندہ چاند ہے کہ کائنات دا رب میرا بیلی بن جائے کائنات دا رب میرا یار تے سجن بن جائے انہوں چاہی دا اے وے کہ میرے نبی نال پیار کرے میں کائنات دا رب آسمان تے بیٹھ کے او دے نال پیار کرانگا یا اللہ توجہ کرے آجے یا اللہ سونے فیصلہ بادی میں تو سوال پہ کر دینے کہ مولانا بندہ جیڑا بھی کام کردہ ہے منافع لی کردہ ہے کدی کسی نے گھاٹے لی کام کیتا جدوں بندہ کوئی کام کردہ ہے منافع لی کردہ ہے یا اللہ اسی بڑے لالچی جے بندے ہیں اسا نبی نال پیار کیتا ساڑھے نال تو پیار کر لیا یا اللہ سانو تے منافع چاہی دے یا اللہ سانو منافع چاہی دے اللہ جی سانو منافع دیو اللہ فرمان دینے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اے بندے جے تینو منافع چاہی دے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تیری 60-70 سال دی زندگی دے گناہ معاف کر کے جنت دا داخلہ نصیب فرما دیں تجھے نبی نال پیار کرنا رب جنت دے دے گناہ معاف ہو جان پاجی سودا مہنگا اللہ تینے میں نبی پاک نال پکا دے سچا پیار کرن دی توفیق عطا فرمائے ہن میرے نبی نال پیار کیویں کرنا ہے ایک دن نا نبی رحمت صلی اللہ علیہ وسلم بازار اندر کھڑے نے حضرت عمر میرے پیغمبر دے نال نے آقا فرماندے نے عمر یار میرے نال کنا کو پیار کرنا ہے حضرت عمر کہندے سونیا بیوی بچیاں تو زیادہ رشتہ داراں تو زیادہ یاراں تے اگیاراں تو زیادہ سجنا تے بیلیاں تو زیادہ آقا جی سب تو بہتا عمر تو آڈے نال پیار کردہ ہے لیکن عمر اپنی جان تو زیادہ پیار نہیں کردہ میرے نبی فرماندے نے عمر اتنی دیر تک بندہ پکا سچا مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنی جان تو زیادہ نبی نال پیار نہ کر لوے حضرت عمر کہندے نے سونیا آج دے بعد میں عمر تو آڈے نال اپنی جان تو زیادہ پیار کرانگا پتہ چل گیا جے نبی نال پیار کرنا ہے تے کیویں کرنا ہے جان تو بہتا پیار کرنا ہے پاجی تھے نبی دی محبت دی خاطر تھوڑا ہے دکھ آ جائے پریشانی آ جائے تکلیف آ جائے کوئی دین دا کام کر دیا ہویا کوئی پریشانی آ جائے سی گھبرا جانے ہیں ڈگ مگا جانے ہیں نہیں نہیں میرے نبی نے دسیا ہے کہ جے پیار کرنا ہے تے پھر اپنی جان تو بہتا جان تو زیادہ پیار کرنا ہے جان جاندی ہے چلی جائے لیکن نبی دا پیار
جان جاندی ہے چلی جائے، جان نکل دیئے نکل جائے، لیکن اس دل چو نبی دا محبت نہ نکلے۔ اللہ تینوں نبی پاک نال پکا سچا پیار کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والے ہیں، آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر انہا دنیا دے اندر بسنے والے لوگانو اعلان فرما دیو۔ یا اللہ سونے آقادہ اعلان، اللہ فرمان دینے جیڑا بندہ چاند ہے کائنات دا رب میرا بیلی بن جاوے، کائنات دا رب میرا سجن بن جاوے، کائنات دا رب میرا یار بن جاوے، انہوں چاہی دا کہ نبی پاک نال پیار کر لوے۔ میں کائنات دا رب آسمان تے بے کے او دے نال پیار کرانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ان نبی پاک نال پیار کے میں کرنا میں جمیں دا پیار میرے نبی دیاں یاراں گیتاں میں، جمیں دیاں محبتاں میرے پیغمبر دیاں یاراں دے سنگیاں گیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر مکہ مکرمہ دے اندر تشریف فرمان تے میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے آکھیا قول لا الہ الا اللہ، اے مکے والیو ایک اللہ تعالیٰ دے در تے آ جاؤ، عزا کچھ نہیں کر سکدا وے، حبل تے مناد کچھ نہیں کر سکدا جے، ایک اللہ دے در تے آ جاؤ، اللہ دے علاوہ تیاں کوئی نہیں دینے والا، اللہ دے علاوہ پتر کوئی نہیں دینے والا۔ اتنا مکے والیاں نے میرے پیغمبر نو پکڑ لیا وے، مارنا شروع کر دیتا وے، میرے پیغمبر تے ظلم کری جا رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو خبرہ ملیاں نے، ادھر نبی دا یار ابو بکر آ رہے آوے، حضرت ابو بکر آگئے نے تے جناب ابو بکر آگئے، انج لوکانو سیڑ دے کیتا وے، انج لوکانو پیچھے کیتا حضرت ابو بکر نے، انج کر کے میرے نبی دے اوپر لیٹ گئے نے۔ اوہ فیصلہ بادیہ توجہ کرنا، پیار چیک کرنا میرے نبی دے یاران دا، محبتاں چیک کرنا میرے نبی دے یاران دیاں۔ حضرت ابو بکر انج میرے پیغمبر دے اوپر لیٹ گئے نے، آکھیا مکے والے ہو میرے پیغمبر دا قصور دے کوئی نہیں ہے، میرے نبی دیاں غلطیاں دے کوئی نہیں، میرے نبی ایک کوئی گل آکھیے لوگو، ایک اللہ دے در تے آ جاؤ، ایک اللہ دے در تے آ جاؤ۔ انہاں کھیا کدروں نبی دا خمیتی آ گیا، انہاں میرے پیغمبر نو چھوڑ دیتا وے، حضرت ابو بکر صدیق نو پکڑ لیا، اتنا ماریا وے، حضرت ابو بکر زخمات نال چور نے۔ ادھر رات دا ٹائم ہے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو، حضرت ابو بکر صدیق بڑے پریشان غم دے اندر نے۔ ادھر جناب صدیق اکبر نو ادھی کو رات دا ٹائم تے جناب ابو بکر صدیق انج بھکھے پیاسے انہاں اتنا ماریا، بعد روایت اندر آندے کہ جناب ابو بکر بے ہوش ہو گئے نے۔ ادھر جناب ابو بکر بے ہوش ہوئے نا تے ادھی رات دا ٹائم ادھر جناب ابو بکر دی ماں آ گئی ہے، اپنے پتر دے سرانے کھڑی ہو گئی ہے، آکھے ابو بکر پتراؤ انج کرنا دودھ والا پیالہ پی لے تیری طبیعت ٹھیک ہو جاوے۔ لیکن ابو بکر بے ہوشی دے عالم اندر نے، ادھر یار تے بیلی آگے نے، کوئی ہاتھ پہ عمل دے کوئی پیر پہ عمل داوے، لیکن حضرت ابو بکر بے ہوشی دے عالم اندر نے۔ ادھر صبح دا سورج نکلے آوے، ادھر تریل تے شبنم دیاں کرنا گریاں نہ، حضرت ابو بکر نو ہوش آئیاں نے تے ماں آگے صدقے جاواں واری جاواں۔ ابو بکر رات دا کچھ کھادا نہیں ہے، ابو بکر رات دا کچھ پیتا نہیں ہے، انج کر کھانا کھا لے، آکھے ماں پہلے نبی دا دسنا کی حال، پہلے میرے پیغمبر دیاں خبراں دے دینا۔ تے یار کہندے نے اے تے ہجے بھی نبی نبی پیا کردا وے۔ ادھر ابو بکر دے یار بھی چھڈ کے چلے گئے نے۔ اوے فیصلہ بادیا سوکھے ویلے دا ہر بیلی ہویا کر دے، اوکھے ویلے دا کوئی بیلی نہیں ہوندا جے۔ ادھر جناب ابو بکر صدیق دے یار بھی چھڈ کے چلے گئے نے تے ماں بار بار کہہ رہی ہے ابو بکر پترا کھانا کھا لے، ابو بکر بچیا پانی پی لے۔ آکھیا ماں پہلے وضحا دا چہرہ تکاں گا، بعد اندر کھانا کھاواں گا، بعد اندر پانی پیواں گا۔ ادھر سارا دن بھی گزر گیا وے، اگلے دن دیاں شاماں پہ گئیاں نہ، رات اندھیری چھا گئی ہے، پرندے گھونسلے
سونیا والے لوٹ گئے نے حضرت ابو بکر دے گھر والے سو گئے نے ادھر یار تے بیلی بھی آرام پہ کر دینے اوے ماما والی ہو جان دیو نا خدا دی قسم ماں دی ممتا بڑی نرم ہویا کر دیئے حضرت صدیق اکبر دی ماں آ گئی ہے آکھے ابو بکر بچے آؤ تو کھانا نہیں کھادا میں نو چین نہیں آ رہے آوے اور یارو جان دیو نا کتے غربت آ جاوے دعا کریا کر کھناتے یا ربا کسے تے غربت ایمیں دین آ جاوے کہ بچے پکھے سوانے پہ جاون تے اولاداں پکھیاں گھومن تے ماپیاں نو نیندرہ نہیں جیون دیاں ادھر آکھے ابو بکر بچیا کھانا کھا لے حضرت ابو بکر کہندے نے امی دسنا میرے نال پیار کرنی ہے یا نہیں کرنی ہے آکھے ابو بکر بچے آؤ دسنا وہ کیڑی ماں میں جیڑی اپنے بچیاں نہ پیار نہ کر دی ہوئے وہ کیڑی ماں میں جیڑی اپنی اولاد نال پیار نہ کر دی ہوئے آکھے ماں جے میں نال پیار کرنی ہے انج کر مینوں نبیاں دے امام دے کول لے کے چلی جانا ادھر بڑی ماں میں حضرت صدیق نو کندھے دا سہارا دیتا جناب ابو بکر جا رہے نے میرے پیغمبر والے تے ادھر میرے نبی دار ارقم دے اندر لیٹے نے تے نبی پاک نو خبراں ملیاں نا ادھر ابو بکر آ رہے ہیں صدقے جاواں قربان جاواں اوے فیصلہ بادیا پیار چیک کرنا تے ابو بکر پیار کیتا تے میرے نبی بھی کٹ نہیں جے کیتا میرے پیغمبر نے نظراں ماریاں ابو بکر نو آندیاں ویکھیا نا تے میرے پیغمبر بھی اٹھ کے کھڑے ہو گئے آقا فرماندے نے ابو بکر یار دس دے صحیح نا کوئی دکھ تے نہیں آیا کوئی تکلیف تے نہیں آئی ہے اور کوئی پریشانی تے نہیں آئی ہے حضرت ابو بکر کہندے نے سونے آؤ دکھ بھی بڑے آئے نے آقا جی تکلیفاں بھی بڑی آئیاں نے لیکن سونے آؤ تو آڈے سینے نال سینہ لگے آوے کہناتے رب نے بھوک بھی ختم کر دیتی ہے میں صدیق دی زندگی دے دکھ بھی ختم کر دیتے نے سونے آؤ بھوک بھی بڑی آئی ہے تے دکھ بھی بڑے آئے نے سونے تو آڈے سینے نال سینہ لگیا ہے کائنات دے رب نے دکھ بھی ختم کر دیتے بولو بھوک بھی ختم کر دیتی اے جے پیار اینو کہندے نے محبت پاجی پیار ہوئے تے اللہ تیرے نبی پاک نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے طاقت صحیح میں یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا اللہ دی قسمیں نمے نمے جملے پچھلے جمعے ڈبہ کھولے اینا شیران دا اچھی کو وہ سبحان اللہ طاقت صحیح میں یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا جتھے راج راج دیدہ ہو یار جتھے راج راج دیدہ ہو یار وچ غار دے ایدہ ہو یار راہ پئی ویندی غار راہ پئی ویندی غار صدیق اکبر دا راہ پئی ویندی غار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا ایک توڑ نبھاون والا حق نہیں کہندا او کھاون والا اتھے لوگ کہندے ابو بکر حق کھا گیا جی نہیں حق نہیں کہندا او کھاون والا اے تاغے توڑ نبھاون والا اللہ ہے کردار اللہ ہے کردار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا بند جگ تے رول دے ویکھے
گل گل تے میں بل دے ویکھے کون جنہ کی تنا اتبار جنہ کی تنا اتبار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا اسی تکیا اکھیاں نالے مک گے رولے تے جنجالے اسی تکیا اکھیاں نالے مک گے رولے تے جنجالے کی ویکھیا آقا نال مزار صدیق اکبر دا آقا نال مزار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا اے پیار حضرت ابو بکر دا میرے نبی نال اللہ تین میں نبی پاک نال پکی سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سچ فرمایا مالک کائنات نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم نبی پاک نال پیار کرو گے تے کائنات رب پیار بھی کرے گا گناہ بھی معاف کر دے گا اور نبی پاک نال پیار کیویں دا کرنا میں کیویں دا پیار نبی دیاں یاراں نے کیتا وے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک اور یار جنہ دا نام حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ حضرت زید دیاں چھوٹیاں جیاں عمران جناب زید اپنے ماپیاں نال جا رہے ہیں رستے دے اندر سفر کر دیاں شامہ پہ گئیاں نے جناب زید دے والدین نے اس جگہ دے خیمے لگا لینے یہ دو خیمے لگائے گئے نا ادھی کو رات دا ٹیم ہویا وے انہا خیمیاں تے اندر چور آگے ڈکیٹ آگے انہا کے مال اٹھایا وے یہ تو مال چکے آنا مال لگے جا رہے نے حضرت زید بچپن اندر نے انہا دی اکھ کھلی تے بیدار ہوئے نے انہا نے نظرہ ماریاں نا انہا چور مال لگے جا رہے نے تے جناب زید بھی انہا چوران دے مگر ہی ناٹھ پینے اجے تائیں بچپن دی اندر نے انہا نو پتہ نہیں ہے چوران دے مگر جاواں گا میرا نقصان ہوئے گا یا فائدہ ہوئے گا جناب زید دوڑ دیاں انہا چوران دے قریب جا ملے نے انہا جناب زید نو بھی چک لے آوے اے مال بھی لے گئے تے جناب زید نو بھی لے گئے نے جناب زید نو جدو لے گئے چلے گئے نا ادھر صبح دا سورج نکلے آوے تے جناب زید دا باپ حارسہ بیدار ہوئے آوے سجے تے کھبے نظرہ ماریاں نے نہ خیمے تے اندر مال نظر ہوندہ وے نہ اپنا پتر نظر آ رہی آوے تے جناب زید دا بابا کدی سجے جان دے کدی کھبے جان دا وے انج دوڑ دا پھر دے اپنے پتر نو لب دا پھر دے اوہ فیصلہ بادیا میں اکثر کہا کرنا مو کسے بابے دا جوان پتر دنیا تو چلا جاوے اے بابا سال 6 مہینے رو رو کے چپ کر جان دا جے صبر آ جان دا وے لیکن جس بابے دا پتر گم ہو جاوے جدا پتر گم ہو جاوے خدا دی قسمیں نہ دن چین ہوندے نہ رات نیندر ہوندیاں نے ادھر شامہ پہ جاندیاں نے تے جناب زید دا بابا انجھے بستر تے لیٹ دے اکھاں برس جاندیاں نے آکھیا یا اللہ سونے ہو پتہ نہیں میرے پتر زید نو بستر ملیا ہوئے گا یا کوئی نہ جدو کھانا سامنے ہوندہ وے تے ماں دیاں اکھاں بر جاندیاں نے یا اللہ سونے پتہ نہیں ہے میرے پتر زید نے کھانا کھایا ہوئے گا یا نہیں کھایا ہوئے گا ادھر دن بھی پریشان رات بھی پریشان جناب زید دا بابا اپنے پتر نو تلاش کر کے آکھ گے تھک گے گھر دے اندر بیٹھ گیا وے ادھر جناب زید منڈیاں دے اندر وک دیاں وکان دیاں منڈیاں دے اندر فروخت ہوندیاں باندیاں جناب زیدہ پہنچے نے اماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے کول تے سیدہ خدیجہ دا نکاح میرے پیغمبر نال ہو جاندا جے تے سیدہ خدیجہ دا نکاح جدوں میرے پیغمبر نال ہویا نا یعنی حضرت زید میرے پیغمبر دے کول آ گئے نے تے میرے نبی زید نال بڑا پیار کر دے زید نال بڑیاں
محبت کرتے ہیں میرے نبی نے حضرت زید نو منہ بولا بیٹا بنایا سی نبی پاک دے 1.25 لاکھ صحابہ اکرام دے اندروں واحد صحابی حضرت زید جدا نام قرآن اندر واسے آیا اللہ فرماندے نے وَسَيْدٌ مِّنْهَا وَتَرَنْ سَوَّاجْنَاكَهَا ادھر جناب زید میرے پیغمبر دے نال پیار کر دین تے میرے نبی فرماندے نے زید پیاری ہو اج کرنا بیت اللہ دے اندر جڑے حاجی آن والے نے انہاں حاجیاں دے پانی دا خیال کرنا انہاں دی خدمت دا خیال کرنا انہاں دیاں سواریاں دا تیار رکھنا میں جناب زید آن والے حاجیاں نو انج پانی پلائی جا رہے ہیں انہاں دی خدمت کری جا رہے ہیں ایک قافلہ چلیا جناب زید دے علاقے اندروں ایک قافلے والے آئے نے انج بیت اللہ دا طواف پہ کر دینے طواف کر دیاں ایک بابے دیاں نظرہ پہ گئیاں جناب زید آکھیا پترہ تیرا نام زید جی چچا جی میرا نام زید آکھیا زید پترہ آج چلیے تیرے علاقے دی اندر آکھیا چچا کی اکھنا چاہنے آکھیا زید پترہ تیرا باپ دن بھی روندے تے رات بھی روندہ وے تیری ماں رو رو کر کے اپنی اکھان دی بنائی گواہ بیٹھی ہے جناب زید آمدے نے چچا جی جاؤ چلے جاؤ میرے علاقے دی اندر میرے ماپیاں نو میرا سلام آکھیا جے نالے خوشخبریاں دے دیا جے کہ تو آڈا پتر بیت اللہ دی اندر حاجیاں دی خدمت بیا کردہ وے اے علاقے والے آ رہے ہیں یہ تو حاج تو فارغ ہوئے نا آکے جناب علاقے دی اندر جناب زید دے بابا دا دروازہ کھڑکایا جناب حارسہ آئے نے آکھیا حارسہ خوش ہو جا راضی ہو جاؤ اسی تیرا پتر بے کے آگیا تے جناب حارسہ دیاں آنکھاں برسی جاندیاں نے آکھیا علاقے والے ہو دکھی لوگانوں اور دکھی نہیں کری دو میں تے اپنے پتر نو لب لب کے تھک گیا ماں میرا پتر میں نو ملیا نہیں آکھیا بیت اللہ دی اندر حاجیاں دی خدمت بیا کردہ وے نبیاں دے امام دے کول تیرا پتر جدوں جناب اپنے پتر دیاں خبران سنیاں نو ایک رات بھی نہ ٹھہر سکے نے اپنے بھائی نو نال لے لیے یعنی جناب زید چچا نو نال لے لیا وے لے کے چل پینے بیت اللہ دی اندر انج چل دیاں کتے دن چڑھ گئے کتے راتاں پہ گئیاں نے دے بیت اللہ دی اندر آئے نے آکے میرے پیغمبر دا دروازہ پوچھیا مکے دی اندر دسن والے دسیاں وے اے دروازہ نبی پاک دا وے انج دروازہ کھڑکایا تے میرے پیغمبر آگئے نے تے جناب زید دے بابا نے انج کر کے اپنے ہاتھ جوڑ لینے عرض کر دینے سونیا تو آپ بھی بڑا سونا آقا تیرا حسب تے نسب بھی بڑا لو آقا تیرا خاندان بھی بڑا لو آقا فرماندے نے کی اکھنا چاہنے عرض کر دے سونیا آپ میرے ہاتھ بننے ویخ لو میرا پتر مینو دے دے وہ میرے نبی فرماندے نے کون ہے کتھوں آئے کڑے پتر دیاں گلاں پیاں کرنا آقا جی زید میرا پتر زید تیرا پتر جی سونیا میں ہی بدبخت جڑا اپنے پتر نو انگلی دے نال لگا کے سیرہ نہ کرا سکیا گلیاں دیاں آقا جی میں ہی بدبخت جنو انی دیر گزر گئی ہے اپنے پتر دا چہرہ نہ تک سکیا میرے نبی فرماندے نے حارسہ زید نال پیار تم بھی بڑا کردہ ہوئے گا زید نال پیار میں بھی بڑا کرنا وا میں جناب زید نو بلا کے لے کے آنا اگر زید تیرے نال جانا چاہے گا میں محمد روکاں گا نہیں اگر زید روک جائے گا میں تکے نال ٹوراں گا نہیں کیونکہ زید نہ مینوں بھی بڑا پیار ہے جناب حارسہ کہندے نے سونیا مینوں شرطاں منظور نے جلدی کرو میرا پتر بلا کے لے کے آؤنا آقا جی کیویں ہو سکدا وے میرا پتر مینوں ویکھ کے تھے رک جاوے تے میرے نبی نے جناب زید نو بلایا تے جناب زید آ گئے انج اپنے بابا نو ویکھیا نا تے دوڑ کے سینے تے نال لگا لیا ادھر باپ بھی روئی جا رہے آج تے پتر بھی روئی جاندہ جے انی دیر دے وچھڑے پیو پتر آج باپ بیٹا روئی جا رہے نے تے جدو میرے پیغمبر نے علیہ السلام نے انجھے کھڑے گلاں باتاں کرن لگ پے نے تے جناب حارسہ کہندے نے اے میرے پتر زید آج چلیے تیرے علاقے دے اندر پتر اپنے قبیلے دے اندر زید بچیاں تیریاں زمیناں تیریاں جائیداد
جانا زید تیریاں بھیناں روئی جا رہی ہیں زید بچی آؤ جدوں تیرے چھوٹے چھوٹے بیلی ہوندے نے آ کے پوچھدے نے چچا زید کدوں آئے گا او میرے پتر زید میرا کلیجہ پانی ہو جاندا حضرت زید پیچھے ہٹ کے کھڑے ہو گئے نے انج کدی اپنے بابا دا چہرہ تک دین کدی وضحا دا چہرہ تک دین کدی اپنے ابو ولے ویندے نے کدی ولیل دیاں زلفاں تک دین کدی اپنے ابو ولے ویندے نے کدی علم نشرح دا سینہ تک دین انج تک تک کے فیصلہ کیتا وے آکھیا بابا جاؤ چلے جاؤ زید بھینا پائی رشتہ دار زمینہ جائیداداں سب کچھ پیغمبر دی جتی تو قربان کر داں بابا جی زید نبی نو ویکھے نا زید دی صبح نہیں ہوندی ہے زید پیغمبر نو ویکھے نا زید دیاں شاماں نہیں ہوندیاں نے بابا جاؤ چلے جاؤ زید نبی نو چھڑ کے جا سکدا زید نبی نو چھڑ کے نہیں جا سکدا بابا میں نہیں لینیاں زمینہ جائیداداں مینوں نہیں چاہیدا حصہ یار بیلی نہیں چاہیدے مینوں چاہیدے تے نبیاں دا امام چاہیدے مینوں چاہیدے آمینہ دا لال چاہیدے مینوں چاہیدے حسنین کریمین دا نانا چاہیدے بابا جاؤ چلے جاؤ زید سب کچھ قربان کر دے لیکن نبی نو چھڑ کے جا سکدا قرآن کے اندر فَتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ جے نبی نال پیار کرو گے رب تو اڈے نال پیار کر کے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ زندگی دے گناہ معاف کر کے کائنات دا رب جنت دا مہمان بنا دے اللہ تیرے نبی پاک نال پکا سچا پیار کرنے والا بنائے حالانکہ میرے محبوب نے فرمایا ہے دین دا کوئی بھی کام ہوئے کسے کام واسے بندہ نکلے دین تبلیغ واسے نکلے ہے کوئی مسجد دی چیز لین واسے نکلے ہے رستے اندر کوئی پریشانی آ جائے نا تے میرے نبی فرماندے نے او عمل تو آڈا اللہ دے ہاں قابل قبول ہوندا جے پریشان نہ ہویا کرو کابریا نہ کرو غم زدہ نہ ہویا کر اور نظرہ ماریاں کہ مسجد اندر کتے شاید ہی لوڑ ہے اسی وہ بزاروں چیز لین جانے رستے ساڑھے موٹر سائیکل دا ٹائر پینچر ہو جاندہ ہے لے یار نیکی دے کام دے جا رہے سی ٹائر پھر بھی پینچر ہو گئے پاجی نہ گلا نہ کریا کر شکوا نہ کریا کر جدو میرے نبی فرماندے نے کہ نیکی دے اندر جدو کوئی پریشانی آوے نا نیکی کر دیاں او نیکی اللہ دے ہاں کی ہوندی ہے قبول ہوندی ہے پریشان نہ ہویا کر اللہ تینوں نبی پاک نال پکا سچا پیار کرنے والا بنائے ہن ساڈا کہیں جی نبی نال پیار کرانگے ساڈے رشتہ دار رس جان گے نبی نال پیار کرانگے ساڈے یار بیلی رس جان گے انہاں دا فرقہ ہو رہے ساڈا ہو رہے انہاں دا مذہب ہو رہے ساڈا ہو رہے پاجی حضرت زید نے سبق دیتا ہے بابا جی مینوں بھینا بھائی نہیں چاہیے دے جمن والی سکی ماں نہیں چاہیے دی مینوں چاہیے تے نبی پاک دا پیار چاہیے مینوں چاہیے نبیاں دے امام چاہیے نے اللہ تینوں نبی پاک نال پکا سچا پیار کرنے والا بنائے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والیاں آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والیاں دیوانیاں پروانیاں توجہ کرنا سچ فرمایا مالک کائنات نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ فرماندے نے جے چاندے ہو کائنات دا رب تہاڈا بیلی بن جاوے اے دا ترجمہ سادہ جیا یاد کر لو اللہ فرماندے نے جے چاندے ہو کہ کائنات دا رب میرا بیلی بن جاوے انہوں چاہیدہ ایوے کہ نبی پاک نال پیار کر لوے میں کائنات رب دے نال پیار بھی کرانگا او دی زندگی دے گناہ بھی معاف کرانگا ان میرے نبی نال پیار کیویں کرنا وے ان میرے نبی نال محبتاں کیویں کرنیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر مکہ مکرمہ تے اندر تشریف فرمان تے میرے نبی دے کول ایک آنے والا آیا عرض کرتا یا رسول اللہ آقا جی میں کلمہ پڑھنا چاہنا ہوں آقا جی میں کلمہ پڑھا کے اپنا مرید کر لو تے میرے نبی کلمہ پڑھایا وے اے مسلمان ہو گیا تے اٹھ کے جان لگانا عرض کرتا یا رسول اللہ میں تواڈے سامنے ہاتھ باننا ہوں آقا جی میں کلمہ پڑھیا وے اس کلمہ پڑھن دا کسے نو دسیا جے نہ آقا فرماندے نے جوانا گلاں کیویں دیاں پیاں کرن آقا جی تہانوں نہیں پتا وے آقا جی تسی نہیں جان دے میرا بابا دنیا تو رخصت ہو چکیا وے تے میری ماں نے نکاح
آگے کر لیا وے آقا جی میں یتیم ہاں میرے سر تے میرے بابا دا پیار کوئی نہیں ہے میں اپنے چچا دے کرم در زندگی بسر کر رہا ہوں اوے فیصلہ آبادیاں خدا دی قسم یتیماں دے کیڑا ٹھکانے ہویا کر دین کدی کسے در تے کدی کسے در تے کدی کسے بوبے تے کدی کسے بوبے تے آقا جی کسے نو دسیا جے نہ کتے انج نہ ہووے میرا چاچا میرے تے ظلم کرن لگ پوے میرا چاچا میرے تے زیادتیاں کرن لگ پوے تے اٹھ کے چلا گیا وے وقت گزردیاں ایک دن انج ہویا وے اپنے چاچا جان دیاں بکریاں چار کے گھر اندر آیا نہ تے انج بکریاں دا ریوڑ بند کر دیتا وے تے نالے پڑی جا رہے اشہد اللہ الہ الا اللہ اے جڑیاں وعداں اے دے چاچا دے کان اندر پہ گئیاں نے تے چاچا کہندا بھتیجے عبدالعزیٰ دسنا ایک ہی بیانہ میں آکھیا چاچا میں اج دا کلمہ تے نہیں پڑھیا وے چاچا بڑی دیر ہو گئی میں نبی دا کلمہ پڑھیا آکھیا عبدالعزیٰ یار چنگا نہیں ہو کیتا ماڑا کیتا وے اے کھاویں میرے کر دی اندروں روے میرے کر دی اندر تیریاں خدمتاں میں کر رہا ہوں تے کلمہ نبی دا پڑھے گلاں جچ دیاں نہیں نے اے گلاں پھب دیاں نہیں نے آکھیا چاچا میں کلمہ پڑھ چکیا ماں آکھیا انج کرنا نبی دا کلمہ چھوڑ دے تے نبی دا کلمہ نہیں چھوڑے گا زمینہ تے اندروں حصہ نہیں ملے گا آکھیا چاچا نہیں ملتا تے کوئی گل نہیں ہے آکھیا جے کلمہ نہیں چھڑے گا اپیڈاں تے بکریاں تے اندروں حصہ نہیں ملے گا آکھیا چاچا نہیں ملتا تے کوئی گل نہیں ہے لیکن میں نبی دا کلمہ نہیں چھوڑاں گا چاچا آندا میں ہن کی کرانا اپنے بھتیجے نو پکڑ لے آوے جناب عبدالعزیٰ نو مارن لگ پے آوے اتنا ماریا وے ادھر شاماں پہ گئیاں نے چاچا مار کے تھک گیا جے لیکن بھتیجا مارا کھاندا نہیں تھکیا وے چاچا ماری جاندے کلمہ چھڑ دے بھتیجا آندا میں کلمہ نہیں چھڑاں گا وقت گزردیاں ادھر ادھی کو رات دا ٹائم ہے تے چاچا آندا عبدالعزیٰ آ جڑے تیرے جسم دے کپڑے موجود نے اے کپڑے میری کمائی دی نے انج کرنا مینوں کپڑے دے دے تے نبی دا کلمہ نہیں چھڑنا میں تے بھتیجے نے جناب کپڑے اتار دیتے نے آکھیاں جڑی پیراں تے اندر چپل ہے اے چپل بھی میری کمائی دی ہے یا نبی دا کلمہ چھڑ دے یا جناب میرے سامان واپس کر دے ادھر جناب عبدالعزیٰ نے کپڑے بھی اتار دیتے نے پیراں تے اندروں چپل بھی اتار دیتی ہے انہیں کلا تنہا کھڑا مکے دیاں گلیاں تے اندر انہیں دل اندر خیال آ رہے ہیں عبدالعزیٰ صبح دا سورج طلوع ہوئے گا مکے دے بازار اندر عورتاں بھی آن گئیاں مکے دے بازار اندر مرد بھی آن گئے ان سوچ کے دل اندر خیال آ رہے ہیں آکھی عبدالعزیٰ کیوں نہ ہووے کہ میں اپنی ماں دے بوبے تے جانا ہوں آیا امی جام دے دروازے تے اچھی آگیا من دکل باب کون ہے بوبے تے آکھی امی میں عبدالعزیٰ آیا ہوں تے ماں دروازہ کھولنے لگی ہے آکھی ماں دروازہ نہ کھولی امی دروازہ نہ کھولی ماں میرے جسم تے کپڑے موجود نہیں نے میرے چچا نے مار کے میرے کپڑے بھی لے لینے تے ماں ایک کپڑے دا سوال ہے تے ماں دیئے پترا تو مدینے نہ جاویں آکھی امی ہن ایتھے میرا دل ہی نہیں لگدا امی کپڑا دے دے میں مدینے جانا ہے ماں میں مدینے جانا ہے تے ماں نے ایک کپڑے دا ٹکڑا چکیا نو انج کندوں سڑ دیتا وے جناب عبدالعزیٰ نے کپڑے دا ٹکڑا انج اپنے لاک دے نال بن لیا وے تے جناب عبدالعزیٰ چل پین ادھر سفر شروع کر دیتا مدینے دا اے فیصلہ آبادیاں جڑے بھائی گئے نے مکہ مکرمہ دے اندر انہاں نوں پوچھ کے ویکھو نا 450 پونے 500 کلومیٹر دا سفر مکے تو مدینے دا لیکن گڈیاں اے سی والیاں بڑیاں وی آئی پی سواریاں ہوندیاں نے بندہ پھر بھی تھک جاندا جے لیکن نبی دے یار دے کول سواری کوئی نہیں ہے نبی دے یار دے جسم دے انج کپڑے موجود نہیں نے سر تے رکھن لی صافہ موجود نہیں ہے پیراں تے اندر چپل موجود نہیں ہے جیڑ تے ہاڑ دیاں دھوپاں لگیاں ہوئیاں نے جناب عبدالعزیٰ چل دے جا رہے نے کتے دن چڑھ گئے کتے راتاں پہ گئیاں نے کتے
تپدی ریت آ جاندی ہے کتے کنکریلے پتھر آ جاندے نے جناب عبدالعزا کتے ڈگ دے تے کتے اٹھ داوے اپنے آپ نو آندے عبدالعزا یار ہمت نہ ہاری نبیاں دے امام دا چہرہ ضرور تکنا میں عبدالعزا چل دیاں ایک رات مدینہ منورہ تے اندر آ گئے نے آگے پوچھیا نبی دا دروازہ کیڑا دسن والے دسیاں وے او دروازہ پیغمبر دا جے تے عبدالعزا نے آگے انج میرے نبی پاک دے بوے دی کنڈی پکڑ لئی کھڑکھانا چاندے نے لیکن دل اندر خیال آ گیا آکھی عبدالعزا نبیاں دے امام دا دروازہ نہ کھڑکاویں کتے انج نہ ہووے نبی پاک دی نیند اندر خلل ہی پیدا ہو جاوے کتے انج نہ ہووے نبیاں دے امام دی نیند ہی خراب ہو جاوے جناب عبدالعزا نا میرے پیغمبر دا دروازہ چھوڑے آوے آکے مسجد نبی دی اندر انج تھمنل ٹھیک لگا لئیے اوہ فیصلہ بادیا توجہ کرنا انج تھمنل ٹھیک لگا لئیے تے جناب عبدالعزا روئی جاندے نے یار بندہ پردیس اندر ہووے اکھاں تے برسی جاندے روندیاں سسکی بج گئی ہے ادھر میرے نبی پاک دے کرنا تے اندر عبدالعزا دے سسکیاں دیاں وعدہ پہ گئیاں نے واہ سونیا تیری عظمت دے کیا کہنے آقا جی تیری رحیمی دے کیا کہنے واہ سونیا تیری کریمی دے کیا کہنے میرے نبی نے اپنا بستر چھوڑ دیتا ہوئے میرے پیغمبر نے اپنے ہاتھ تے انج چراغ رکھ لیا آیا مسجد نبی دی اندر میرے نبی کدے چراغ سجے پہ کر دینے کدی چراغ کھبے پہ کر دینے نالے میرے نبی فرمان دینے کون ہے ادھی رات میری مسجد دی اندر سسکیاں بھر بھر کے رون والا جناب عبدالعزا انج اٹھ کے کھڑے ہو گئے نے تے میرے نبی دے سینے لاگے چیخ نکل گئی ہے آقا جی میں عبدالعزا آیا ہوں میرے نبی نے رحمتاں والے بادو کھولے نے آقا نے برکتاں والے بادو کھولے نے تے میرے نبی سینے تے نال لگا لیا آقا فرماتے نے عبدالعزا یار میں تیرا بڑے دنہ دا انتظار کر رہا سا آقا جی تو انو کے میں پتہ لگ گیا میرے نبی فرماتے نے عبدالعزا یار جدن تو مکہ اندروں چلے آسے اللہ نے نوریاں دا سردار جبریل میرے کھول کل دیتا سی عبدالعزا جدن تو مکیاں ٹوریا سی دکھ لے کے پریشانیاں لے کے چاچے دے تکے کھا کے جبریل اودن ہی میرے کول آ گیا سی سونیا تیرا یار آ رہے عبدالعزا واہ عبدالعزا تیری عظمت دے کیا کہنے آقا فرماندے نے میں تیرا بڑے دنوں نے انتظار کر رہا ہوں فیصلہ بادی ایک جملہ کہنے لگا ساری کائنات جنتی حوراں سمیت ملائکہ ساری کائنات انتظار کرے میرے کملی والی سرکار دا واہ عبدالعزا تیری عظمت دے کیا کہنے عبدالعزا دے آن دے انتظار کرے میرا سونا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم عبدالعزا دے کیا کہنے ادھر ساری کائنات انتظار کرے حسنین دے نانے جان دا تے میرے نبی انتظار کر رہے نے حضرت عبدالعزا داکھو حضرت عبدالعزا رضی اللہ تعالی عنہ آقا فرماتے ہیں میں تیرا بڑے دنوں نے انتظار کر رہا سی میرے محبوب کھانا کھلایا حضرت عبدالعزا مسجد نبی اندر لیٹ گئے اللہ تینے میں نو مسجد نبی دی حاضری نصیب فرمائے اللہ تینے میں نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ جنہوں نے آمین آکھی ایسے سال ہی لے جا اللہ جنہوں نے آمین حلے بھی نہیں آکھی انہوں نے بھی نال ہی لے جا اللہ بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزایوں دا اے باغوں دے کھجوراں دے اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایوں دا مرن تو میں نہیں ڈردا مرن تو اسی نہیں ڈردے قبر ہووے بقی دے اندر قبر ہووے بقی
विच मरन दा तां मज़ा आउंदा ए गली होंदी मदीने दी टुरन दा तां मज़ा आउंदा। अल्लाह मक्के मदीने दियां गलियां च फिरन दी तौफीक अता फरमा। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद नबी अगों नमाज फजर का टाइम हो गया। किहड़ी नमाज का? अल्लाह सानू जमात ना पढ़न की तौफीक अता फरमा। ओए आमीन उच्ची कह दियो। मेरे नबी मस्जिद नबी अंदर हजरत बिलाल हबशी रदी अल्लाह तआला अन्हु। वाह बिलाल तेरी अजमत दे क्या कहने। इंशाअल्लाह फिर मौका मिले मैं शाने बिलाल बयान करांगा। हजरत बिलाल आए, फजर की अजान पढ़ी, जनाब अब्दुल उज़्ज़ा बेदार हुए सीने दे नाल। अब्दुल उज़्ज़ा तू आया? जी बिलाल जी मैं आया। आखिया अब्दुल उज़्ज़ा रोज नबी पाक पूछते सी हजे अब्दुल उज़्ज़ा आया नहीं, हजे अब्दुल उज़्ज़ा आया नहीं। अच्छा नबी दे यार आउण लग पे मस्जिद। वो नबी दे यार सी, साडे वर्गे नहीं सी। अजान हुई तो असीं चल रहा चलो सुते रहो, 8 बजे 9 बजे उठ के ड्यूटी चले जावांगे। अजान हुई, नबी दे यार मस्जिद नबी अंदर। अबू बकर आए, उमर आए, उस्मान आए, अली, तला, जुबैर, साद, सईद आए। जनाब अब्दुल उज़्ज़ा नूं मिले, सलाम दुआ की, बड़े खुश होए यार यार नूं मिल के। वक्त गुजरिया, फजर की नमाज का टाइम होया, नबियां दे इमाम जमात कराई, मेरे महबूब नमाज का सलाम फेरिया ना। हजरत अब्दुल उज़्ज़ा बड़े दुखी परेशान, चेहरे ते थकावट दे असरात ने। इंज भाजी मस्जिद नबी दे ने नुक्कर अंदर बह गए, बैठ के ते उच्ची उच्ची कुरान पढ़ी जाते नाले रोई जाते। हजरत उमर तशरीफ फरमा सी नबी पाक दे पिछे। हजरत उमर उठे जाके जनाब अब्दुल उज़्ज़ा दा बादू, अब्दुल उज़्ज़ा तेनू पता नहीं नबी दी आवाज़ तो आवाज़ उच्ची नहीं करनी। मेरे नबी ने गल सुनी ते नबी ने मुसल्ला छड्डिया। सुबहान अल्लाह। नबी ने जाके उमर दा बादू पकड़िया। उमर, अबू बकर नूं मना है, उमर नूं मना है, उस्मान, अली, तला, जुबैर, साद, सईद सारियां नूं मना है। अब्दुल उज़्ज़ा नूं कुरान पढ़न देना जिवें दिल करदा है उवें पढ़ी जावे। उमर तेनू पता नहीं अब्दुल उज़्ज़ा किहड़ियां दुखां दे नाल मक्का छड्ड के आया है, किहड़ियां परेशानियां ते नाल मेरे कोल पहुंचिया है। अब्दुल उज़्ज़ा जिवें दिल करदा है उवें कुरान पढ़दा रहो, तेनू कोई भी रोकदा। तू कुरान हौली पढ़ेगा रब नूं तां भी पसंद है, कुरान उच्ची पढ़ेगा रब नूं। भाजी जिन्हें नबी की खातर मक्का छड्डिया, घर बार छड्डिया, फिर कायनात दा नबी भी उहदे ते राजी होया ते नबी दा रब भी। ते जिहदे ते नबी ते रब राजी हो जाए फिर उहनूं किसी शय दी परेशानी, उहदी कंड किसी मैदान च लग सकदी नहीं। मेरे महबूब ने अब्दुल उज़्ज़ा नूं बुलाया, कुरान की तिलावत खत्म की, नबी दे करीब आ गए। आका फरमांदे ने अब्दुल उज़्ज़ा यार दस मेरे नाल प्यार करना। बड़ा वड्डा जुमला है फैसलाबादियो, खाना जायो पचाना जायो। मेरे नबी फरमांदे ने अब्दुल उज़्ज़ा मेरे नाल प्यार करना है। सोनिया बड़ा प्यार करना। नबी ने इंज करके अपना शफकत वाला, रहमत वाला, मुहब्बत वाला हथ अब्दुल उज़्ज़ा दे सिर ते रखिया। आका फरमांदे ने अब्दुल उज़्ज़ा जे तू मेरे नाल प्यार करना है खुश हो जा, राजी हो जा, मैं मुहम्मद भी तेरे नाल बड़ा प्यार करना सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा आका फरमांदे ने अब्दुल उज़्ज़ा यार तेरे नाल मैं प्यार बड़ा करना, तेरा नाम मैं रखना चाहना हुण। आका जी हुण तो मैं इतना बड़ा हो गया, मक्के की जिंदगी गुजार आया, मदीने आया ना। आका फरमांदे ने मैं हुण रखना चाहना। आका जी रखो। मेरे नबी फरमांदे ने अज तो बाद तेरा नाम अब्दुल उज़्ज़ा नहीं, तेरा नाम अज दे बाद अब्दुल्ला होएगा। अल्लाह नू दो नाम बड़े पसंद ने, अल्लाह नू दो नाम बड़े पसंद ने, अब्दुल रहमान ते अब्दुल्ला। जिस भाई को औलाद नहीं एवें ना आसे पासे जाके टकरा मार, एवें ना खर्चे करदा फिर, ना परेशान होए, एवें घरां दे लड़ाइयां झगड़े ना कर। जा जड़ा वाला तो फकीर आया, अज फरी नुस्खा दे के चला जे। जिदे कोल औलाद नहीं अज ही इरादा कर लवे या अल्लाह मैनू पुत्र दे, ओदा नाम अब्दुल्ला रखांगा या अब्दुल रहमान रखांगा, कायनात दा रब इस साल पुत्र अता फरमा देवे। इरादा कर। अल्लाह नू नाम ही बड़ा पसंद है, अब्दुल्ला ते अब्दुल रहमान दो नाम बड़े पसंद ने। नबी ने नाम अब्दुल्ला रखिया। हुण मेरे नबी ने उठन नहीं दिता। आका फरमांदे ने अब्दुल्ला दस कुछ लेना चाहना है कुछ। वो फैसलाबादी नहीं सी, वो नबी दा सहाबी सी, वो या जड़ा वाला दा नहीं सी, साडे वर्गा लालची जिहा। वो नबी दा यार सी। नजरां झुकियां ने, सोहणिया कुछ नहीं चाहिदा।
अब्दुल्ला यार मंग ते सही, कुछ तो चाहिए। सुनिया जे नहीं हटते तो इंज करो, मेरे लिए दुआ कर दियो। वो दुआ च ये नहीं सी कि घंटा घर का पलादा होवे हैं, डी ग्राउंड च वड्डी कोठी होवे, नहीं नहीं। सुनिया दुआ करो मेरे लिए कायनात दा रब मैनू मौत शहादत दी अता कर दे। खुदा दी कसम प्यार चेक कर सहाबा दा। अल्लाह मौत केड़ी दे देवे, अल्लाह साडे नसीबां च कर दे। हुण सहाबी कह रहा सोने दुआ करो रब मौत शहादत दी दवे। हुण नबी दा प्यार चेक कर। मेरे नबी इंज करके रहमतां वाले तकी भाजी मेरे बल्ले नबी ने इंज करके हथ चुके ते मेरे नबी पाक फरमांदे ने अल्लाह मेरे यार अब्दुल्ला नू मौत शहादत दी दे दे। अगली गल सुनिया जे, अल्लाह मौत शहादत दी दे दे ते मौत भी आवे शहादत दी। मेरे यार अब्दुल्ला दे जिस्म ते तलवार भी ना वजे, तीर भी ना वजे, जख्म भी ना आए, निशान भी ना आए, परेशानी भी ना आए, दुख भी ना आए ते मौत भी। हजरत उमर खड़े हो इस्लाम दी जिंद जान, आका जी एक किवें दी दुआ कर दी जे। जो शहादत दी मौत फिर मैदान च उतरना पेगा। जो मैदान च उतरांगे मुकाबला करांगे, फिर मुकाबले बाद खाली हथ होंदे आका जी तलवारां वजणगियां, तीर चलणगे, डांगा सोटे चलणगे। आका जी तीर वजेगा, तलवार चलेगी, फिर ही शहीद होएगा। नबी फरमांदे ने उमर मैं दुआ कर चुके हैं, मैं दुआ कर चुके हैं। वक्त गुजरदियां एक दिन मेरे महबूब नबी ने यारां नूं नाल लिया, तबलीग वास्ते जा रहे ने मेरे नबी। रस्ते दे अंदर जनाब अब्दुल्ला दी तबीयत खराब हो गई। इतनी तबीयत खराब हुई हत्ता के जान ही निकल गई। जो दुनिया तो रुखसत हो गए ना तो मेरे महबूब नबी फरमांदे ने यारो इंज करो मेरे बेली दे कफन दफन का इंतजाम करो। हजरत अबू बकर उमर ने कफन दफन का इंतजाम किया। जो जनाजा पढ़ाया ना तो नबी कबर अंदर आप उतरे। ओ इत्थे सुभान अल्लाह बनदी सी, मेरे नबी कबर अंदर आप उतरे। आका फरमांदे ने बेलियो मेरा यार चुक के मेरियां बाहां दे अंदर दे दियो। अबू बकर उमर चुकिया, नबी दियां बाहां अंदर दे दिता। मेरे नबी इंज कबर अंदर लटाया। जनाबे अब्दुल्ला दे चेहरे ते इंज हथ फेरिया, नाले मेरे नबी फरमांदे ने अल्लाह मैं अब्दुल्ला ते रादियां, तू भी रादी हो जा। हजरत अब्दुल्ला बिन मसूद रदी अल्लाह तआला इस रवायत नूं बयान करते ने कि मैं कोल ही खड़ा सा, मेरे दिल अंदर ख्याल आया काश इस अब्दुल्ला की जगह ते मैं अब्दुल्ला बिन मसूद हुंदा। नाले नबी पाक कबर अंदर लाउंदे, नाले नबी चेहरे ते हथ फेर के कहंदे अल्लाह मैं रादी हां, तू भी रादी हो। फैसलाबाद दिया ईमान नाल दसिया जे जिदे ते नबी दा रब रादी हो जाए फिर उस बंदे नूं कोई परेशानी आ सकदी। ते हुण अब्दुल्ला ते मेरा रब ते मेरा नबी रादी किवें होया? जनाब अब्दुल्ला ने सब कुछ छोड़ दिता लेकिन नबी नूं छड्डिया। अल्लाह तेनू नबी पाक नाल पक्का सच्चा प्यार करने वाला बनाए। ओए आमीन उच्ची कह दिओ। भाजी इत्थे ते कोई खुदा दी कसम आलमे दीन होवे ना ते ओहदे नाल बड़ी मुहब्बत करी दी, ओहदे नाल बड़ा प्यार करदे हो कि यार नेक बंदा है, आलम है, साडा इमाम है, नमाज पढ़ाउंदा है, जुमा पढ़ाउंदा है। क्या कहने उन्हां सहाबा इकराम दे जो सामने नबी होएगा तो मेरे नबी नाल किन्ना प्यार करदे होणगे हैं। हुण मैं आदना जा तालिब कुछ भी नहीं है, खुदा दी कसम उलमाए कराम दे पैरां दी खाक भी नहीं है। मैं अपने आप को समझदा एडा निकम्मा गुनेगार जिहा बंदा। बारिश पई, एक दोस्त ने काफ़ी दिन पहले पता चलिया कर सकता जुम्मा फैसलाबाद है, फोन किया कर सकता मैं तुहाडे ना कपड़े का जोड़ा सिलाना है, अपना नाप दिओ। उन्हें कपड़े सिलाए। ये मुहब्बत साडा कोई कमाल नहीं, ये सिर्फ अल्लाह के कुरान का कमाल है, तो कायनात के नबी पाक के फरमान का कमाल है। असी कुरान पढ़ते हैं, नबी की हदीस पढ़ते हैं, यकीन जानो नवे कपड़े सिला एडी खुशी यार वो अपने भाइयों को, अपने बाप रिश्ते सब नूं दे सकदा सी, लेकिन नहीं कर सकता। जुम्मा पढ़ाना दुआ करो अल्लाह पाक उस मेरे यार बेली की मुहब्बत अपनी बार के अंदर कबूल फरमाए। अल्लाह पाक उनका प्यार खलूस अपनी बार के अंदर कबूल फरमाए। अल्लाह पाक उन्होंने सेहत ईमान वाली जिंदगी अता फरमाए। हुण प्यार नबी दियां यारां नबी नाल कीता ते नबी अपने यारां नाल कीता। हुण जिहदे नाल प्यार नबी करदा होवे ओदी कदे इस जहान ही अगले जहान कंड लग सकदी। हजरत बिलाल हबशिया खो रदी अल्लाह ताला, जनाबे बिलाल रदी अल्लाह ताला नबी पाक नाल किवें प्यार कीता। खुदा दी कसमें कोलियां ते लिटाया गया, आखिया बिलाल कोलियां ते लेट, आखिया कोलियां ते लेटन लई तैयार हां। बिलाल तप दी रेता, आखिया तप दी रेता ते लेटन वास्ते तैयार हां, लेकिन नबी दा कलमा छड्ड सकदा। हबशों आई शान तक ले
وہ سنا دیا اچھی کہہ دیو سبحان اللہ باہر والے بیلی میں نہ گسے گسے لگ دے نے اچھی آکھو سبحان اللہ حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنتاں دے اندر چل دا کون اے غور پیا چل دا زمین اوپر جنتاں دے وچ شور پیا کالا رنگ تے حبشے دے اور رین والا کیتا پیار بلال نے ہو دل لاگ تے کلمہ چھڑ دے بلال نو ہو کین کافر پتھرہ نال تلیاں ویچ کھیل لاگ تے کلمہ نہیں چھڑنا اے بلال آکھیا او تُسی ویکھ لو اپنا ٹیل لاگ تے رنگ بلال دا رب نے اوے وانڈے چھڑیا ہر سونے مکھڑے تے تیل لاگے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنتاں دے اندر چل دا کون اے ہو ربیا چل دا زمین اوپر جنتاں دے وچ شور پیا اذان پہلی سنان والا اللہ دی قسم لکھاں کروڑاں دے جملے نہیں لب دے اچھی آنکھوں سبحان اللہ اے جڑے جملے پڑھ دا پیا کمپنی دے جملے نے اچھی آنکھوں سبحان اللہ اے کسے دے لکھے لگائے جملے نہیں کمپنی دے جملے نے اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کرون والا وضو نبی نو کرون والا ڈاچی نبی دی چرون والا آقا پوچھ دے جنتاں دے اندر چل دا کون اے غور پیا چل دا زمین اوپر جنتاں دے وچ شور پہ آخری گل بلال سونے دا چوکیدار بلال سونے دا چوکیدار چوکیدار باوقار چوکیدار باوقار کافران لئی ننگی تلوار امیہ دے ٹکڑے کر وکھائے جنگ بدر وچ جوڑ پیا چل دائے زمین اوپر جنتاں دے وچ شور پیا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اگر رب دا پیار چاندے ہو اگر رب دی محبت چاندے ہو تے نبی نال پاجی پیار کرنا پے گا نبی نال محبت کرنی پے گی کچھ دنوں بعد ربیع الاول دا مہینہ شروع ہون لگا ہے پتہ ہے تو انو بھائی کہ جنوری فروری دا پتہ ہے اور ربیع الاول شروع ہون لگا ہے اسے مہینے نبی پاک دی ولادت ہر بندہ میں نبی دا عاشق ہاں میں نبی نال پیار کرنے والا
सुन्नियां नूं पुछ लो मेरे तो बहुता नबी नाल कोई प्यार कर भाबियां साडे तो जी दियोबंदी साडी ते अखीर ही हो गई है साडे नाल बहुता प्यार कोई नहीं कर सकदा। मैं निक्का जिहा हुंदा सा इत्थे जामिया मदनिया पढ़दा सी टी टाइप कलोनी ओ भा दा नाम भुल गया मैनूं अल्लाह इन्हां नूं सेहत ईमान वाली जिंदगी देवे अलामा साहब दे नाल आंदे हुंदे सी उत्थे अल्लाह इन्हां नूं सेहत देवे ओ जनाब उदों दा मैं सुनन लगा होया कि हर बंदा कहंदा नबी नाल मैनूं प्यार है नबी नाल मैनूं प्यार है। भाजी मैं इत्थे गल करांगा 100 हथ रस्सा दे सिरे ते गंढ जिहदे नाल प्यार होवे ओदियां गल्लां ओए यार ओदियां गल्लां मन्नी दियां ने अमल करी दे इत्थे यार होए ना यार ते यार यार दियां दावां वेख वेख के जींदा है यार दे कपड़े वेख के अपने कपड़े उवें दे बनांदा है यार दी चाल वेख के चाल उवें दी बनांदा है यार दा खाना पीना वेख के अपना खाना उवें दा करदा है। मेरा यार सोहना है ओ भाजी दुनिया दे वफा ए बेवफा यारां दियां अदावां ते अमल करना है। खुदा दी कसम जिस नबी नाल प्यार प्यार करना है अज उस नबी नाल दिलों प्यार कर दिलों मोहब्बत कर और नबी ओथे कम आएगा जिथे भैणा भाई रिश्तेदार मां बाप कम नहीं होंगे मेरा पैगंबर ओथे कम आएगा। अल्लाह तेनू नबी पाक नाल पक्का सच्चा प्यार करने वाला बनाए। अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का तो गले में कुर्ता पहन लो मोहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।